نبی کریم صلی اللہ علیہ وسلم اتھوں نکلے نے اپنے گھروں، ہن بیندا بننا کیڑے پاسے وے، بیندے کیڑے پاسے پے من مسلمانو، ذرا تکائے او تکائے تکن والےو، خدا تہن بھی اکھی چا دے وے، دیکھو اللہ دے نبی کاشیانہ نبوت چو نکلے تے سدھے ادھے بیندے پین جتھے ابو بکر دا گھر۔ اے دنیا دے مسلمانوں، سارے انو حکم جبریل نو حکم نبوت دے دروازے تے بن، میکائیل نو حکم نبوت دے دروازے تے بن، حضرت عمر نو حکم نبوت دے دروازے تے ٹر کے بن، عثمان نبوت دے دروازے تے ٹر کے بن، علی حق دا ولی نبوت دے دروازے تے ٹر کے بن، حسنین کریمین نبوت دے دروازے تے ٹر کے بن جو، معاویہ بن ابی سفیان جو نبوت دے دروازے تے ٹر کے بن جو، سارے انو حکم نبوت دے دروازے تے بن جو۔ ہجرت دی رات میرے رب نے آکھیا او میرا نبی اپنے گھروں نکل ابو بکر دے گھر ٹر کے بن۔ میں دنیا نو دسنا چاہتا اس کائنات اس دھرتی دے اتے اگر میرے نبی دا کوئی سچا رازدار ہے تو وہ صدیق اکبر ہے۔ میرے نبی ٹر کے گئے نے، حضرت صدیق دے دروازے تے او تا پہلے تیار بیٹھا ہی، حکم مل گیا، بلکہ مستدرک حاکم اٹھا گنو، روح المعانی پڑھو، علامہ آلوسی رحمت اللہ علیہ لکھ دینے، حضرت جبریل امین کو لو پوچھا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے، جی اللہ حکم تا دیتا ہے کرو نکلو تے ہجرت کرو، ہجرت دے سفر میرے نال ہم سفر کون ہو سی؟ حضرت جبریل امین نے فرمایا تو ہاڈی ہجرت دا ہم سفر ابو بکر ہو سی۔ اس منتخب کیتا تے جس نو او منتخب چا کرے، اے دنیا ٹوٹ سکتی ہے، آسمان ٹوٹ سکتا ہے، زمین پھٹ سکتی ہے، سورج بے نور ہو سکتا، ستارے جھڑ سکتے نے، قیامت آ سکتی ہے، خدا دی قسم ہے نبوت تے صداقت کدے جدائی نہیں پہ سکتی۔